حضور دا دربار لگے ہے، سرکار نی کچہری لگی، نوکر حضور نی کچہری چ بیٹھے، ہائے ہائے ہائے، ایک حضور دا غلام ہے، ٹلنی جوانی 46 یا 47 سال عمر ہے، ٹلنی جوانی، نا کہ ہے حضرت سعد ہے، سارے پہ اسنین اے پیا رونا ہے۔ حضور نے نا تک کے فرمایا سعد جی حضور کیوں رونا ہے؟ فرمایا بس حضور کو گزریا زمانہ یاد آ گیا ہے۔ فرمایا اوے سعد، باپ اپنی اولاد سے اتنی محبت نہیں کرتا جتنا مصطفیٰ اپنے امتیوں سے پیار۔ چپ کر، رو نہیں، کیوں پیا رونا؟ ہائے ہائے۔ حضرت سعد آخدن حضور تاں پیا رونا بھئی اے بیٹھے نماڑے لنگوٹیے 20-25 بندے ڈیلی آنے ہاں، تساں نہ دیدار کرنے ہاں، تساں نی بارگاہ چ بہنے ہاں، انہاں سارے یعنی ایک ایک کر کے شادیاں ہو گئی ہیں تے انہاں نے تے ہن بچے بھی تساں نے نوکر بن گئے تے اے میری عمر ہے، شادی کو نہیں ہوئی، اگر میری بھی ہو جائے یار تے میری بھی اولاد ہوئے یار، تیاں پتر ہوواں نال تے جویں میں آ کے تساں نے ہاتھ چومنا بچے بھی ماڑے چومن۔ تے حضور نے فرمایا تیری کو نہیں ہوئی، کو نہیں ہوئی شادی؟ حضور نہیں کو نہیں ہوئی۔ فرمایا تے کیوں، کیا وجہ ہے؟ حضور پہلی وجہ تے تک لو میرا چہرہ، کالا جہا رنگ ہے، لمبے لمبے داندن، موٹے موٹے ہونٹن۔ دوئی وجہ میں غریب ہاں، تری وجہ میرا والد فوت ہو گیا، چوتھی وجہ میری ماں کو نہیں، ماں بھی کو نہیں، پیو بھی ٹر گیا، غریب بھی ہاں، شکل نویں اے تک لو تساں نے سامنے، کالا جہا رنگ ہے۔ حضور نے فرمایا تے تیری کو منگنی شنگنی نہیں؟ حضور چاچے نے کار ہوئی سی، جس دن والد فوت ہویا ہے 3 دن چاچے آ کے میرا دروازہ کڑکایا ہے، آئندہ تو بعد اساں نے کار نہیں آنا، تیرا ساڑا رشتہ ختم ہو گیا۔ ہاں ہاں گرامی قدر احباب، ہائے میاں محمد فرماندے نے کہ ساری زندگی آٹا گودا تے لکھاں کی تے پیڑے، او جدوں وقت آیا محمد بخشا تے کوئی نہیں لگنا نیڑے۔ یا نبی اللہ رنگ تواڈے سامنے میں، غریباں باپ چلا گیا ہے، ماں دا انتقال ہویا ہے، 3 دنوں بعد چاچے نے آ کے آکھیا منگنی تیری ٹوٹ گئی ہے، میں اپنی بیٹی دا رشتہ کوئی نہیں دینا، تیرا رشتہ ساڑا ختم ہو گیا، تیرا پیو چلا گیا، آئندہ تو بعد ساڑے گھر نہیں آنا۔ میرے آقا نے فرمایا جڑا تیرا چاچا ہے ساڑا صحابی ہے؟ جی حضور عاصم دا نام ہے، حضرت عاصم، 15 دن پہلے انہاں کلمہ پڑھیا مسلمان ہوئے۔ آپ نے فرمایا تے اُدھی بچی کتھے میں سرکار؟ انہاں دے گھر دے اندر ہے۔ آپ نے فرمایا رو نہیں رو نہیں رو نہیں، اٹھنا جا تے سدھا چاچے دے دروازے دے، اور انہوں دروازہ کھڑکا کے چاچے کو پوچھ کے رشتہ دینا یا نہیں دینا، ہاں کر یا نہ۔ بس 2 گلاں، 3 گل کو ہاں کر یا نہ کر، دینا یا نہیں دینا۔ سرکار میں چاچے نہ آکھیا سی بھی اساں نے بوئے تے بھی آیا تے میں تواڑیاں لتاں توڑ ساں، سرکار نے آپ نے فرمایا اگر توں جاویں ہار تے ہوے ہار، میں پیانا، میں پیانا جانا۔ اتھو چلے آئے، چاچے دا دروازہ کھڑکایا، چاچا باہر آیا تے تک کے کہندا ہے اوے ساتھ میں جے آکھیا سی آئندہ تو بعد میرے بوئے تے نہیں آنا، پھر آ گئے ہیں تے ساتھ کہندا چاچا رشتے دھون نال نہیں ختم ہوندے، کہن نال نہیں ختم ہوندے، تو میرا چاچا ہے، میں تیرا بھتیجا ماں، اج آپے نہ آیا ناراض نہ ہوئی، اج انہاں بھیجے ہے جنہ دا کلمہ تو ہی پڑھیا ہے تے میں مدینے دے تاجدار نے بھیجے آئے، خدا دے یار نے بھیجے آئے تے چاچا کہندہ ہے کیوں آیا ہے؟
تے حضرت سعد کہہ دین سرکار نے فرمایا دو ہی گلن جا کے چاچے نو کر رشتہ دینا سی یا نہیں دینا ہاں کرے یا نہ کرے تری گل کوئی نہیں چاچا میں نو جلدی دس رشتہ دینا یا نہیں دینا میں حضور نو جا کے گل کرا چاچے نے جو ہی سنیا تے حقا بکا تے حیران اگر انکار کران ایمان جاندہ ہے اگر اقرار کران اپنی انا دا جنازہ نکل دائے کدے سعد نو ویکھے کدے دروازے والوے کے کدے اپنے والوے کے انگلیاں دنہ تھلے رکھ لیاں تے غصے نال انہیں دروازہ بند کیتا تے اندروں کھلو کے کہندہ تو جا میں آپ پہ سرکار کل پیا ناوا حضرت سعد حضور دی بارگاہ جائے آپ نے فرمایا سعد سنا کے آکے چاچے اللہ دے نبی جو ہی کہنا گیا تے چاچے نو غصہ آیا ہے انہیں فٹ دروازہ بند کیتا ہے تے اندروں کھلو کے کہنا ہے تو جا تے میں پیانا آپ نے فرمایا تے تو گھبرانا نہیں تو بے جا تو گھبرانا نہیں تو بے جا ادھر سعد میرے آقا دی بارگاہ چایا ادھر چاچا جو ہی دروازہ بند کر کے مڑے آنا تے ایک نرم جہا ہاتھ کنیاں تے آیا تے چاچے نے جو ہی مڑ کے ویکھیا تے بیٹی کھڑی ہے کہن دی ابا پریشان نہ ہو میں سعد دا رشتہ قبول کر میں سعد دا رشتہ قبول کر لے آئے قبول کر لے آئے قبول کر لے آئے تے جاؤ جلدی جاؤ کدھر سعد حضور نو شکایت نہ کر دے میں اللہ دے نبی ناراض نہ ہو جاون لہذا جلدی جاؤ تے جا کے میرا پیغام میرے نبی پاک نو دے دیو اوے پیو دوڑدا آیا آ کے ہاتھ بن کے کہندا ہے سرکار میں قربان جاواں میری بیٹی نے تواڈے غلام دا رشتہ قبول فرما لیا ہے آپ نے فرمایا اللہ تیرے دے برکتہ نے اللہ تیرے دے رحمتہ نازل فرمائے اے 10 بارات کدو لے کے آواں 10 بارات کدو آنی ہے حق مہر کے ہے اب سنو حضرت آسم آہنن حضور جدو مرضی کے نہ چھو تے جتھے تک حق مہر نہیں گل ہے جڑا تسی آکھو اوہی قبول آپ نے فرمایا تیری کوئی شرط حضور کوئی نہیں میری بیٹی نے 2 شرطاں لائیاں کیڑیاں میری بیٹی نے میں نو آنے آکے ہے حضور نو جا کے کہنا ہے ایک تے نکاح آپ پہ پڑھاوے ہائے ایک تے نکاح آپ پہ پڑھاوے ہو تے دعا میری بارات میرا بابا وصول نہ کرے مدینے دا تاجدار وصول ایک تے نکاح پڑھانا ہے دعا میری بارات نو ہی وصول کرنا ہے آپ نے فرمایا چل پھر 10 دن تو بعد دا ٹائم تیوے میں بارات بھیج دیاں گا گرامی قدر احباب تیاریاں شروع ہو گئیاں ادھر کڑی والے تیاریاں پہ کر دینے تے ادھر لڑکے والے تیاریاں پہ کر دینے اور ٹائم آیا بارات چلی اور میری تے تواڈی بارات بینڈاں تے باجیاں نال چل دیئے اور او کیسی بارات ہوئے گی جڑی جنتیاں راجیاں نال چلی اور میری تواڈی بارات آتش بازیاں نال چل دیئے تے او بارات صحابیاں تے نمازیاں دے نال بینڈاں تے باجیاں نال او جنتی راجیاں نال ساڑیاں آتش بازیاں نال او صحابیاں تے نمازیاں نال صحابہ چل پہ سادوی کلہ پا کے شیروانی پا کے نال چل پہ آؤ تے میرے نبی حضرت عاصم دے گھر پہلے پہنچ گئے چونکہ بیٹی نے کیا سی کہ بارات سونا آپ وصول فرمائے بارات آئی میں توڑے کل پوچھنا چاہنا اس بارات دا کیسا منظر ہوئے گا جس دے اندر مدینے دے تاجدار بیٹھے ہوڑنگے میرے بھائیو حضرت عاصم دا گھر لوگاں نال بھر گیا باراتیاں نال بھر گیا تے حضرت سعد بھی نال آکے بہ گئے حضور نے بارات نو وصول فرمایا تو سوے کیا ہوئے گا جس گھر بارات جانی ہوئے جس گھر شادی ہوئے بچے تے بچیاں جمع ہو جانے نے
دائیں بائیں دے بچے تے بچیاں کٹھے ہو جاندے نے اوے بچیاں تے بچیاں دا ڈھیر حضرت عاصم دے گھر بیٹھا ہویا ہے تے بچے بار بار پہ ویکھدے نے کہ اج مدینے دے تاجدار سعد نو کے سلامی دین گے کیونکہ برات جے سرکار نے وصول فرمائی ہے میرے بھائیو سارے اندیاں نظروں میرے نبی دے چہرے وال لگیاں ہویاں نے تے میرے آقا دے لب کھلے زبان ہلی آپ نے فرمایا عمر جی نبیان دے افسر فرمایا جا سعد نو میرے کو لے آؤ سعد میرے آقا دے قریب آیا حضور کھڑے ہوئے سعد کھڑا ہے حضور ہور نیڑے آ گئے ہور نیڑے آ گئے ہور نیڑے آ گئے حتیٰ کہ حضور دا چہرہ حضرت سعد دے چہرے دے سامنے آ گیا تے حضور نے اپنے سونے سونے ہتھاں نو آسمان وال اٹھا لیا اوے ضائع نہ کرے ہو جملہ توجہ سب دی میری طرف رہنی چاہیے ہے حضور دا چہرہ حضرت سعد دے چہرے دے سامنے آ گیا تے حضور نے گورے گورے ہاتھ اٹھائے تے آپ نے ہاتھ اٹھا کے آپ نے حضرت سعد دے چہرے تے ہاتھ ملے اوے ملن دی دیرے صحابہ کہندے نے 14ویں دے چاند دی روشنی گھاٹے سعد دے چہرے دی روشنی دے کیا بات کیا بات کیا بات 14ویں دے چاند دی روشنی گھاٹے سعد دے چہرے دا نکھار تے رونق زیادہ ہے بچے دوڑ دے ساتھ دی دلل کو لائے آکے آہنے تسا نا خامد کیسا ہے تے او کہنی ہے بچیوں میرے نال مذاق تے نہ کرو نا میں جاننی ہوں میرا دد پوترا ہے ادا نک موٹا جے ہے اور لمبے لمبے دند نے کالا جے رنگے موٹے موٹے ہونٹ نے ماں کوئی نہیں پیو کوئی نہیں میرے نال مذاق تے نہ کرو نا ہاں ہاں مذاق پیوں پہ کر دیو بچے کہنے نے سعد دی دلہن او جدوں تیرے باپ تے گھر آیا سی تے کالا سی نبی نے اودے چہرے تے ہاتھ پھیرے آئے خدا دی قسم تیرا حسن گھٹے سعد دا حسن زیادہ تیرا گھٹے تیرے خامن دا حسن زیادہ ہے گرامی قدر احباب میرے آقا کریم نے نکاح آپ پہ پڑھایا برات آپ وصول فرمائی تے سارے باراتی چھوارے کھا کے چلے گئے تے دلہن بھی رہ گئی تے دلہا بھی رہ گیا تے دلہن سیج دے اندر بیٹھی ہوئی ہے تے دلہا نیڑے آیا آکے کہندہ ہے او میری داد پوتری ہے او میری چاچے دی جائیے میں کیڑا خوش نصیب ہاں سرکار میرا نکاح آپ پہ پڑھایا ہے تے تیری برات میں میرے نبی پاک نے آپ پہ وصول فرمایا ہے اسی دو ایک کیڑے خوش نصیب ہاں تو سیج وچ بے تے میں جاواں میں چاناواں 2 نفل شکرانے دے پڑھ کے آواں تے صحابی نے مصلی بچا لیا اپنا کلا لایا شیروانی لائی تے سادی جی قمیض پا لئی سادی جی قمیض تے شلوار زیبتن فرمائی مصلی تے آیا 2 نفل شکرانے دی نیت کی تھی 1 رکعت پڑھی 2 پڑھی تے جوئیں اتحیات تے بیٹھے نا تے گلی دے اندر بلال دی آواز آئی اوے مسلمانوں فلاں علاقے دے کافران نے لڑائی دا اعلان کیتا ہے اور نبی پاک نے حکم کیتا ہے جتے ہے او آؤ فلاں جگہ تے لڑائی ہوئے گی میدان جہاد گرم ہوئے گا اوے اندروں بھی منو تے باروں اندروں بھی منو باروں بھی منو انہیں جو ہی سنیانا تے اسے وقت انہیں او قمیض لائی اور جنگی لباس پا لیا اور ہاتھ وچ تلوار لے لئی قمیض اتار کے جنگی لباس پہ پاوے تے بیوی اکھا نال پی منظر ویکھیں تے خامد نے تلوار اٹھائی تے ساتھ دی دلہن نے سارا منظر اکھا نال ویکھیا انہیں گھوڑے تے زین رکھی بیوی نے منظر ویکھیا تے جوئیں پیر رکاب وچ رکھیا تے بیوی دوڑ دی آئی آکے سواری دی باغ نپے کہنی ہے میرے داد پوتریا کتھے پیا جانا ہے اوہ میری تیری تے شادی ہوئی ہے اوہ میرے داد پوتریا کتھے پیا جانا ہے اوہ عرب تے دولے تے 3 دن گھروں باہر نہیں نکل دے
تم مینوں چھوڑ کے کتھے پیا جانا ہے؟ حضرت سعد دیاں اکھاں چ آنسواں دا سیلاب آ گیا، رو کے کہندے نے ایک دل وچ دو پیار نہیں رہ سکدے، یا تیرا پیار رہے گا یا آمنہ دے لال دا پیار، یا تیرا یا آمنہ دے لال دا پیار رہے گا، ایک دل وچ دو پیار نہیں رہ سکدے۔ میں چلے ہی سرکار بلایا ہے، میرے بھائیو بیوی منت کر کے کہندی ہے میں ڈکنی نہیں لیکن ایک باری تھلے تے آؤ نا۔ حضرت سعد تھلے آئے تے بیوی کہندی یہ پگڑی تے ہو سی جڑی پہلے اتار دیتی ہے، ایک میری بھی فرمائش ہے آخر تواڈے نکاح دے اندر آؤ تواڈی دلہن آؤ۔ سعد کہندا جلدی دس مینوں چر پیا ہوندا ہے تے دلہن کہندی ہے پگڑی تے پہلے اتاری جے تے میری فرمائش تے اپنے چہرے تے نقاب کر لو۔ سعد نقاب دی وجہ پوچھی تے بیوی کہندی ہے ایک دن دے دولے ہو کوئی واپس نہ بھیج دے، کوئی ویک کے واپس نہ بھیج دے وے، ایک دن دے دولے ہو، میں چانیاں واپس نہ آؤ، جدوں سرکار بھیجن تے تاں واپس آؤ۔ حضرت سعد نے چہرے تے نقاب رکھ لیا، کوئی میدان جہاد گرم ہو گیا، کافراں تے مسلماناں دی گھمسان دی لڑائی جاری ہے۔ اوے میرے بھائیو میں کتاباں دے اندر پڑھیا ہے کہ ایک دن دے دولے نے اتنی دلیری نال جنگ لڑی کہ 70 کافراں نو فنار کیتا تے ایک ظالم نے تیر دا نشانہ لیا تے ایک دن دے دولے دے سینے تے لگا، دل والی جگہ تے آگے تیر لگا تے ہاتھ وچ تلوار گر گئی تے حضرت سعد گھوڑے تو تھلے آئے، پیر رکاب چو نکلیا تے جو ہی نکلے نا انا للہ و انا الیہ راجعون۔ ختم ہو گئی جنگ، کافر اپنیاں لاشاں دے نیڑے آ گئے، مسلمان اپنیاں لاشاں دے نیڑے آ گئے، وہ اپنے لے گئے اے اپنے لے گئے، ادھے چہرے تے نقاب ہے، انہوں راہ گزر سمجھ کے چھوڑ گئے، راہگیر سمجھ کے چھوڑ گئے، راہ گزر سمجھ کے چھوڑ گئے۔ اے گرامی قدر احباب صحابہ میرے نبی پاک دی بارگاہ چاہ کے کہندے ہیں حضور او اپنیاں لاشاں لے گئے، اسی اپنیاں لاشاں لے آیا، لیکن ایک راہگیر بھی ماریا گیا ہے، ایک راہ گزر بھی ماریا گیا ہے، ایک کوئی مسافر بھی ماریا گیا ہے۔ آپ نے فرمایا او کون ہے؟ حضور سانو کوئی نہیں پتا، او دے چہرے تے نقاب ہے۔ میرے آقا کریم دیاں اکھاں چوں آنسواں دا سیلاب آیا، آپ نے فرمایا او کوئی اور نہیں جے میرا ساتھ، او کوئی اور نہیں، او میرا نوکر سعد ہے، کل دا نکاح پڑھایا ہے۔ صحابہ تے ایک دن ندولا، آپ نے فرمایا ہاں او یہ جڑا مینوں باہروں بھی مندہ سی تے اندروں بھی مندہ سی، او زبان نال اقرار بھی کردہ سی اور دل تو تصدیق بھی کردہ سی، او میرا نوکر ہے، او میرا سعد ہے، چلو میرے نال، چلو میرے نال، چلو میرے نال۔ میرے آقا اگے اگے نے، نوکر پیچھے پیچھے نے، آپ نے نیڑے آ کے فرمایا ہٹ جاؤ، ادھا نکاح بھی آپے پڑھایا ہے، انہوں جھولی جو بھی آپے پا۔ حضور نیڑے آئے، سعد دا سر میرے آقا نے اپنی جھولی جو رکھیا تے جو ہی نقاب ہٹایا، صحابہ کہنے ساڑیاں چیخاں نکل گئیاں، سعد دا چہرہ حضور دے سامنے آ گیا، سعد دا چہرہ حضور دے سامنے آ گیا۔ میرے بھائیو حضور نے فرمایا جلدی تیاری کرو جنازہ پڑھانا ہے۔ صحابہ نے آکھیا جی سرکار تیار آؤ۔ میرے آقا کریم جنازہ گاہ دے اندر آئے، چار پائی سعد دی اگے اگے چل رہی ہے، غلام پیچھے پیچھے چل رہے نے، پیچھے پیچھے چل رہے نے۔ صحابہ کہنے نے اسی بڑے حیران ہوئے، حضور پپا نے بھار پہ چلن، اے جی میں بندہ پپا نے بھار چل رہے نا، ایویں آر حضور اپنے پاؤں دے پب مبارک زمین تے رکھن دے چلن۔ ازاں کیا حضور ایویں آر تے تاں چلیا جاندہ ہے کہ رش ہوئے، رش کوئی نہیں، تسی کیوں نہیں پیر پورا زمین تے رکھ رہے ہو؟ آپ نے رو کے فرمایا او میرے غلاموں تسی کے جان دے ہو، آج اللہ نے 70,000 فرشتہ ساتھ دے جنازے وستی پہ
70,000 فرشتے. سبحان اللہ تے بول دے ہو. ہائے 70,000 فرشتہ میدان جنازہ میں موجود ہے. پیر رکھنے کی جگہ ہی کون کتنے رکھا پیر؟ ہائے اللہ اکبر. حضور نے جنازہ پڑھایا, قبر دے نیڑے آ گئے, حضور نے رونا شروع کر دیتا. مولا علی نیڑے آ کے کہندے سونے ہو کیوں روندے ہو؟ آپ نے فرمایا ایدیاں گلاں رلانیاں چند دن پہلے میرے کو لایا ہے تے مینوں کہندا دعا کرو میری شادی ہو جائے, میرے بچے بھی تواڈے نوکر بڑھن, میں ادا نکاح پڑھایا ہے, میں براتاں وصول کیتیاں نے, مینوں ایدیاں گلاں پیاں رلانیاں نے. صحابہ تانوں کہ دساں اللہ دے نبی اصول اے وے کہ قبر دے اندر میت نو اپنا وارث اتاردا اے. اج قبر وچ انہوں کون اتارے گا؟ حضور نے فرمایا نکاح بھی آپ پہ پڑھایا ہے, قبر وچ بھی محمد اتارے گا, مصطفیٰ اتارے گا. اوے میں اودی نسبت تے قربان جاؤں, اودی قسمت تے قربان جاواں جدوں میرے نبی نے اپنے ہتھاں تے اٹھایا تے لحد دے اندر اتاریا. صحابہ کہندے نے جدوں ہتھاں تے اٹھا کے لحد دے اندر نبی پاک اتار رہے سن تے چہرے تے اداسی دے آثار سن, تے جوں ہی قبر چوں باہر آئے تے آپ دا چہرہ گلاب دے پھل ونگ پیا کھڑدا سی. صحابہ دائیوں آ گئے, کھبیوں ہی آ گئے. حضور جدوں لحد دے اندر اتار رہے سو اس وقت چہرے تے اداسی دے آثار سن تے ہن چہرہ گلاب دے پھل ونگ پیا کھڑدا ہے. وجہ کیویں؟ آپ نے فرمایا تسی کہ جان دیو, میں جوں ہی نو لحد وچ اتارن لگاواں تے اللہ نے جنت دے 8 دروازے کھول دتے. جنت دیاں حوراں آسمان دیاں فرشتیاں نو اللہ نے فرمایا ہے جاؤ جا کے ایک دولے دا دیدار کر کے آؤ, ایک دن دے دولے دا دیدار کر کے آؤ, ایک دن دے دولے دی زیارت کر کے آؤ. یہ دل بھی تمہارا ہے, یہ جان بھی تمہاری ہے, یہ دل بھی مل کے یہ دل بھی تمہارا ہے, یہ جان بھی تمہاری ہے, یہ دل بھی تمہارا ہے, یہ جان